مکہ تولا مکاتی کر حکومت مصطفیٰ دیے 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 جتھے مجرم بری ہوون عدالت مصطفیٰ دیے مکہ تولا مکاتی کر حکومت مصطفیٰ دیے جتھوں مجرم بری ہوون عدالت مصطفیٰ دیے مکہ تولا مکاتی کر حکومت مصطفیٰ دیے نبی ہووے ولی ہووے عمر ہووے علی ہووے نبی ہووے ولی ہووے عمر ہووے علی ہووے نبی ہووے ولی ہووے عمر ہووے علی ہووے خدا تو بعد ہر ایک نوں ضرورت مصطفیٰ دیے خدا تو بعد ہر ایک نوں ضرورت مصطفیٰ دیے مکہ تولا مکاتی کر حکومت مصطفیٰ دیے جتھے مجرم بری ہوتے عدالت مصطفیٰ دیے میں ایک عاشق نوں جد پوچھیا جے رب آکھے تے کی منگے میں ایک عاشق نوں جد پوچھیا جے رب آکھے تے کی منگے جواب وچ اس فرمایا جواب وچ اس فرمایا زیارت مصطفیٰ دیے مکہ تولا مکاتی کر حکومت مصطفیٰ دیے جتھے مجرم بری ہوندے عدالت مصطفیٰ دیے مکہ تولا مکاتی کر حکومت مصطفیٰ دیے کوئی جے گالیاں دے جواب وچ مسکرا دینا کوئی جے گالیاں دے جواب وچ مسکرا دینا کوئی جے گالیاں دے جواب وچ مسکرا دینا دعاواں دینیاں سب نوں اے عادت مصطفیٰ دیے دعاواں
عداوت کملی والے دی جہنم تک لے جاندی ہے عداوت کملی والے دی جہنم تک لے جاندی ہے عداوت کملی والے دی جہنم تک لے جاندی ہے جے تو جانا ہے جنت نو تے جنت مصطفیٰ دی ہے جے تو جانا ہے جنت نو تے جنت مصطفیٰ دی ہے مکان تو لا مصطفیٰ دی ہے جتے مجرم بری ہوندے عدالت مصطفیٰ دی ہے مکان تو لا مکاتی کر حکومت مصطفیٰ دی ہے جے میں امید بخشش دی محبت مصطفیٰ دی ہے فقط امید بخشش دی محبت مصطفیٰ دی ہے مکان تو لا مکاتی کر حکومت مصطفیٰ عدالت مصطفیٰ دی ہے جے میں اعمال نو ویکھا تے ناصر کول کچھ وی نہیں جے میں